آپ دی خدمت دے اندر رب دے صالحین بندیاں دا ذکر کرانگا۔ اللہ تعالی جل شانہ شرع صدر نال بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ سالانہ محفل پاک ہے، اہل خانہ نو اللہ تبارک و تعالی جل شانہ دنیا آخرت دی عزت عطا فرماوے۔ محفل چھوٹی ہوئے یا وڈی ہوئے، جنہاں دی محفل ہے وہ ساری کائنات تو وڈے نے۔ جے اگر ایسا کرنی ہے حضور دی خاطر تے پھر سانو مطلوب بھی حضور دی ذات ہی ہونی چاہیے کہ حضور سرکار صلی اللہ تعالی علیہ وسلم آپ قبول فرما لیں، آپ راضی ہو جان، آپ خوش ہو جان۔ ہن دور اس طرح دا ہے کہ بغیر دعوتاں تو کوئی نہیں ہوندا۔ دعوت تو بغیر بندہ پہلوں اعلان سادہ لوگ سن، دین دے طالب سن، درد دل والے سن، خوف خدا والے سن۔ جتھے پتہ لگدا سی بھی کوئی دین دی گل ہون لگی، کوئی عالم دین آن لگا ہے، اللہ دا کوئی ولی آن لگا ہے، کوئی پیر صاحب آندے پے نے، اتھے قوم جوک در جوک بھج بھج کے جاندی سی بھی چلو یار کوئی دین دی گل پیٹ پلے پہ جاوے، بھاویں کسے سدیا بھاویں نہیں سدیا، بس خبر ہو گئی ہے، لوکی اتھے پہنچ جاندے سے۔ ہن لعنت پئی خدا دی اس طرح دی ساڈے تے کہ شادیاں کو کارڈ نہ گلو، کسے نو نہ سدو، دعوت نہ دیو، کوئی بندہ نہیں، کیونکہ ویلہ ہی کوئی نہیں کوئی دین آستے۔ ساڈے بیلی ایڈے سادہ نے نہ کسی نے دسیا ہی کوئی نہیں۔ یہ چلو کران والے بیلی تے نویں نے، خادم صاحب مدثر صاحب انہاں دا حق بندا سی، پاک پتن 10 ایس پی اپنے کافی درویش رہندے نے آس پاس، 5 ایس پی کسی نے پتہ کوئی نہیں، اتھے بھی اپنے بیلی رہندے نے۔ میری اکھ نہ میں دروینا نہ بتی بنے تے میں درد ہوندی اتھے، میں راہ چ بڑی مشکل نال ہاتھ رکھ کے اکھ دے تے نا موٹر سائیکل چلا رہا سا، باہر گیا پہلیاں تے کھوہ تے اتھوں پھر راہ چ نا مچھر جا پی گیا تے ان دی وجہ نال اکھ زیادہ زخم وچ خراب ہو گئی، جدی وجہ نال درد ہوندا ہے۔ بیلیاں شوق نال سدیا بھی یہ چشتی جڑے نے سچیاں گلاں کردے نے، میں انہاں دے شوق تے محبت دی وجہ نال ٹال مٹول نہ کر سکیا بھی یار جویں دا ہو جاوے، جنہ کو ہو جاوے انہاں کو اساں دین دی گل کر چھڑیے تاکہ بیلی خوش ہو جان۔ تہاڈی وجہ نال میں حاضر ہو گیا، آئندہ تو اگر کسی درویش دا بیان اتھے اگر رکھو تے آس پاس بیلیاں نو خبر کرو، اے جگہ تے کچھ بھی نہیں، پاک پتن شریف دے نہ حلقیاں دے ایڈے وڈے جلسے ہوندے نے، درویش موٹر سائیکلاں تے رکشیاں تے ایویں اے جگہ کچھ بھی نہیں ہے، سارا کچھ بھریا جانا سی۔ ہن پتہ کوئی نہیں کسی نو تے کیویں کوئی آوے، انہیں دنوں دے وقت لیا ہوا کسی نو دعوت نہیں دیتی تساں۔ آپ اللہ تعالیٰ دے ولیاں دا ذکر کرنا ہے، صالحین بندیاں دا، جنہاں دے مگر چلن دا رب سانو حکم کردا ہے بھی تسی انہاں دے مگر چلو۔ تسی اگر ویکھو نا جی، میں اگر گل مجمع نو ویکھ کے پیسے نو ویکھ کے کراں تے پھر تے اتھے تقریر کرن دا توقع نہیں بندا، کیونکہ میں اگر مجمع واسطے آکھاں بھی میں تے یار ایڈیاں وڈیاں محفلاں پڑھنا تے اتھے 4 بندے بیٹھے نے، میں اتھے تقریر پھر تکلیف نال کیویں کراں؟ جے میں تانوں اللہ رسول دی رضا واسطے تساں 2 جنے بھی بیٹھے ہو گے تے میں تقریر اوویں کراں گا، تساں 1000 بھی بیٹھے ہو گے تے میں اوویں کراں گا جویں میں کرنا روز۔ سمجھ نہیں لگی جی؟ میں تانوں اللہ رسول دی رضا واسطے کو 2 گلاں دین دیاں سنانا، تساں رب دی رضا واسطے اچھی بولو سبحان اللہ۔ تھوڑا جا جاگدے رہا جی، لمحہ خطاب میں نہیں کردا، آدھا پونا گھنٹہ جناب نال مخاطب ہوواں گا انشاءاللہ الرحمن۔ 10 بجے میں جناب تو اجازت چاہواں گا،
اللہ تعالی جل شانہ صدقہ میرے چشتی فقیر دا شرع صدر نال بیان کرنے دی توفیق عطا فرماوے۔ اساں پوری تول کے سوچ کے خود مجرم ہیں، گناہگار ہیں پرلے سرے دے، لیکن جڑی گل کرنے ہیں وہ بالکل عین حقیقت دین اسلام دے مطابق، اس دے وچوں کوئی مائی دا لال نقص نہیں کر سکتا، کیونکہ گل ساڈی نہیں، گل دین مصطفیٰ دی ہے جیڑا سونے نبی دے صحابہ نے ساڈے تک پہنچایا ہے۔ ائمہ صوفیاء سلف صالحین بزرگان دین تو چل دیاں آج ساڈے تک آ پہنچیا ہے، جنوں لوکی سمجھ دے نہیں بھی نویاں گلاں نے، یہ نویاں نہیں، یہ پرانیاں نے۔ پردے دی گل کرنا، حلال خوری دی گل کرنا، کافران دی مخالفت دی گل کرنا، 70 نبیاں نو قتل کرنا والا یہودی ہے۔ اجے بھی تسی ویکھ رہے ہو فلسطین دا کی حال ہو رہا ہے، ایڈا وڈا ظالم انہاں دے مخالف بولنے ہیں، انہاں دے نظام تعلیم، تہذیب، قانون، انہاں دے لباس، انہاں دے رہن سہن، انہاں دی شادی بیاہ دے رسم و رواج جو انہاں دی طرفوں آیا ہے اسا انہوں مخالف بولنے ہیں۔ ہن جیڑا انہاں دے حق وچ ہے، جیڑا انہاں دے نال ہے، جیڑا آندا ہے بھی یہ ہونا چاہیے، انہوں تے گلاں چنگیاں نہیں لگنی، انہیں تے آکھنا یار یہ تے کام چنگا ہی نہیں، یہ چنگا ہے بھی ہر ویلے جناب انہوں دے خلاف ہی بولی جاندے نا۔ میاں اللہ دا قرآن فرماندا پیا، پڑھیے رب دا قرآن۔ سارے برا ہاتھ چکتے بولے جی سبحان اللہ۔ ارشاد ربانی رب العالمین جل مجدہ الکریم نے قرآن مجید فرقان حمید دے اندر میرا پروردگار فرماؤں ہے، فرمایا صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا رب وحدہ لا شریک جل مجدہ الکریم نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا، میرا پروردگار فرماؤں ہے صراط الذین انعمت علیہم، اے میرا بندہ وضو کر لیا ہے، کپڑے پاک نے، پاک جگہ تے کھڑا ہے، منگ میرے کولوں یا اللہ کی منگا؟ فرمایا منگ میرے کولوں صراط الذین انعمت علیہم، یا پروردگار مینوں انہاں دے راہ تے چلا، مینوں انہاں دا راہ عطا فرما، مینوں انہاں دے راہ تے چلنے دی توفیق عطا فرما۔ کنہاں دے راہ تے؟ فرمایا انعمت علیہم، یا اللہ سونیا جنہاں دے اوتے تیرا انعام ہویا ہے، جنہاں تے تیری مہربانی ہوئی ہے، جنہاں تے تیرا فضل ہویا ہے، جنہاں تے تو انعام فرمایا، یا اللہ سونیا مینوں انہاں دے راہ تے چلا۔ حیدر ویکھو سونیا پتہ لگدا ہے اساں ہر نماز ہر رکعت دے وچ اساں دعا مانگنے ہاں، یا اللہ پروردگارا سانوں انہاں دے راہ تے چلاویں جنہاں تے تیرا انعام ہویا ہے۔ ہر نمازی، ہر مسلمان، مولوی ایتاں، پیر ایتاں، حاکم ایتاں، دودھی ایتاں، دکاندار ایتاں، جٹ ایتاں، پروفیسر ایتاں، ماسٹر ایتاں، جو مردی ہے جیڑے محکمے نال تعلق رکھدا ہے، جیڑا بھی نمازی نماز پڑھدا ہے رب کول دعا منگدا ہے، یا اللہ سونیا مینوں انہاں دے راہ تے چلا جنہاں اُتے تو انعام کیتا ہی، جنہاں تے تیرا انعام ہویا ہے۔ انعام والے کیڑے نے؟ رب دا قرآن ہی دسدا ہے، پڑھا پڑھا اللہ دا قرآن۔ سارے بلی ہاتھ چکتے بولے جی سبحان اللہ۔ رب دا قرآن وحدہ لا شریک جل مجدہ الکریم نے فرمایا، میرا پروردگار فرماتا ہے انعم اللہ من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ رب
وحدہ لا شریک دسیا انعام والے کیڑے نے کناں تے میں انعام کیتا ہے رب وحدہ لا شریک نے گنے ہیں رب کریم فرماؤندا ہے انعم اللہ من النبیین والصدیقین والشہداء والصالحین رب فرمایا انعام والے نبی نے انعام والے صدیقین نے انعام والے شہداء نے انعام والے ولی نے والصالحین صالحین نے او جنہاں دا راہ پیا منگنا ہے یا اللہ انعام والیاں دا راہ دیویں ہر رکعت دے اندر نفل ہون تا منگنا ہے سنتا ہون تا منگنا ہے واجب ہون تا منگنا ہے وتر ہون تا منگنا ہے فرض ہون تا منگنا ہے جدوں بھی نماز پڑھنا ہے اے پہلی صورت چی تو جناب منگنا ہے یا اللہ مینوں نبیاں دا راہ دے یا اللہ مینوں صدیقاں دا راہ دے یا اللہ مینوں شہیداں دا راہ دے یا پروردگارا مینوں اپنے ولیاں صالحین دا راہ دے نماز وچ منگنا ہے باہر نکل کے کیوں انہاں دے مخالف چلنا ہے بابا جی سونا اچھی بولو سارے بلی سبحان اللہ تس جاگ دے بیٹھے ہو ہاتھ چک کے بولو خاں جڑے جنہاں سردی نہیں لگ دی پئی اللہ سونا تو انہوں سلامت رکھے اچھی چا بولو سارے سنگی ایک بارا یعنی ایمانداری نال دس میرے حال توجہ کری میں چلو تھوڑا جا سادے انداز نال تینوں سمجھا لاں کہ اپاں ہر نماز چینج کر کے ہاتھ جوڑ کے رب دی بارگاہ سے دعا مانگنا یا اللہ سونے سانو نبیاں دا راہ دیویں یا اللہ سونے سانو شہیداں دا راہ عطا فرما یا اللہ سانو اپنے صدیقین بندیاں دا راہ عطا فرما یا اللہ سونے سانو اپنے ولیاں دا راہ بابا فرید داتا صاحب خواجہ اجمیری پیر میرے علی شیر ربانی خواجہ اجمیری جتنے نے یا اللہ سونے سانو ان دا راہ عطا فرما ہر نماز جو مانگنا ہے کہ نہیں ہر مسلمان مانگدا ہے کہ نہیں ہر مولوی ہر پیر ہر سید ہر نمازی ہر مومن ہر مسلمان واہ بیوی مانگدا ہے واہ بھی نماز نہیں پڑھ دی پڑھ دیں نا فاتحہ شریف پڑھ دیں تے ہوا بیوی مانگدا پیندا واہ بیوی آندا یا اللہ سونے مینوں سونے نبی والا راہ عطا فرما مینوں صدیق اکبر والا راہ عطا فرما یا اللہ مینوں مولا حسین والا راہ عطا فرما یا اللہ سونے مینوں بابے فرید والا راہ عطا فرما اے واہ بیوی مانگدا پیا میں جھٹکے لفظاں نال دی شرح کرنا پیا جھٹکے لفظاں نال تانوں دی گل سنانا پیا کہ واہ بیوی دیوبندی بھی جڑا اندر دربار ڈھا دیو یاری نہ مناؤ فلانا نہ کرو وہ بھی آندا یا اللہ سانو داتا صاحب دا راہ عطا فرما آندا کہ نہیں اب بولو اے بولو اچھی آواز نہ بولو واہ بھی آندا کہ نہیں صراط الذین انعمت علیہم یا اللہ سانو انعام والے بندیاں دا راہ عطا فرما تے رب دا قرآن فرماندا ہے انعم اللہ من النبیین والصدیقین والشہداء والصالحین میرے انعام والے تے چار جماعتاں ہی نے نبی صدیق شہید تے ولی نام مراد ولیاں دا راہ ہر نماز وچ مانگنا ہے باہر نکل کے تے بابا فرید تے پونکنا ہے تینوں شرم نہیں اوندی داتا صاحب تے پونکنا ہے تینوں شرم نہیں اوندی خواجہ اجمیری تے پونکنا ہے تینوں شرم نہیں اوندی وچ دعا دے وچ نماز دے جدوں ہی پڑھنا ہے صراط الذین انعمت علیہم یا اللہ سونیا مینوں اپنے نام والے بندیاں دا راہ عطا فرما وچ منگی جانا جدوں باہر نکلنا ہے آدھا میں نہیں فرید نو مندا میں نہیں داتا نو مندا میں نہیں غوث نو مندا میں نہیں علی حجویری نو مندا میں نہیں جناب خواجہ اجمیری نو مندا وچ منگنا ہے باہر نہیں مننا ہے خیر تینوں کیوں دوگلا بننا ہے رب سونے نو دوگلا بندہ پسند نہیں رب ہمیشہ سچیاں تے کھریاں نال ہی پیار کردا ہے جڑا نماز دے وچ بھی منگے باہر نکل کے بھی آکھے خبردار میں غوث میرا دے در دا نوکر
سیدنا صدیق اکبر دے در دا غلام مولا حسین دا غلام میں حضور پاک صلی اللہ تعالی علیہ وسلم دا نوکر جڑا باہر نکل کے بھی آکھے نماز دے وچ بھی آکھے حیدر ویکھو سونیا اساں نماز دے وچ راہ منگنے نبیاں دا صدیقاں دا شہیداں دا ولیاں دا یہ چار جماعتاں نے 14 راہ منگنے تے انہاں دا راہ کیے منگنے نماز وچ کہ نہیں ہن اے دسنا پینا ہے بھی انہاں دا راہ کی آپ منگنے تے ہیں یا اللہ سانو نبیاں صدیقاں شہیداں اور اپنے پیارے ولیاں دا راہ چلا انہاں دے راہ تے چلا ہن انہاں دا راہ کی کیا راہ انہاں دے آ کہ بندہ پاک پتن شریف دی گلی چو لنگ جاوے جتھوں بابا فرید آپ ٹرے نے اتھوں بندہ لنگ جاوے تے آکھے میں بابا فرید دے راہ تے چل گیا داتا صاحب دی گلی چو لنگ جائے تے بندہ آکھے میں داتا دے راہ تے چل گیا حضور پاک دے مدینے دی گلی چو لنگ جاوے تے آکھے میں حضور دے راہ تے اوتھے تو عبداللہ بن ابی بھی ٹریا پھرے جتھے حضور ٹرے پھرے نے یہ راہ نہیں بھی جتھوں ولی نبی صدیق شہید لنگے نے اتھو لنگے تے نبی دے راہ تے ولی دے راہ تے صدیق شہید دے راہ تے لنگے نا اور انہاں دا راہ کی انہاں دا راہ ہے کہ جویں انہاں زندگی گزاری ہے یا اللہ سانوں وی اوویں گزارن دی توفیق عطا فرما یعنی کی مطلب ہے جویں انہاں لباس پایا ہے سانوں وی اوویں توفیق دے جویں وہ سادہ بول دے رہے نے سانوں وی اوویں بولن دی توفیق دے جویں سادہ شادیاں ویاواں انہاں کیتیاں نے سانوں وی اوویں سادہ نکاح کرن دی توفیق عطا فرما یا اللہ سونیا جویں انہاں دیاں گھر والیاں با پردہ بیٹھیاں نے اوویں سانوں وی بچھاؤن دی توفیق عطا فرما جویں انہاں اولاد نو قرآن تے چلایا ہے دین تے لایا ہے ہمیشہ رسول دا نوکر بنایا ہے یا اللہ سانوں وی انہاں دا راہ عطا فرما ای راہ مانگنا ہے ہر نماز ہر رکعت ہر نماز ہر رکعت وہ مولوی بھی پیر بھی بادشاہ بھی حاکم بھی عوام بھی سارے منگدے نے وچ نماز دے سارے آندے نے یا اللہ سانو ولیاں نبیاں صدیقاں شہیداں دا راہ جدوں مسجد تو نکلدے نے تے یہودی والے راہ تے چلے کھڑے ہوندے نے فلماں ڈرامے کیندا رہا ہے بولو تو صحیح گانے باجے کیندا رہا ہے پینٹ شرٹ کیندا رہا ہے یار تسی بولدے نہیں تو تانوں سمجھ نہیں لگی میں کداں نال گلاں کرن رہا سارے بھرا بولو تو صحیح یہودیاں دا راہ ہے نا کافراں دا بھئی یہ جنیاں بغیرتیاں نے سود شراب گانا باجا فلماں ڈرامے فاشی ریانی ظلم جبر حرام سارا یہودیاں دا راہ ہے نماز ولیاں دا راہ منگنے باہر نکل کے اساں یہودیاں دے راہ تے چلنے یہ دوگلا منافق بندہ حضور نو پسند نہیں نہ خدا نو پسند ہے وچ اساں منگنے نبیاں دا راہ باہر نکل کے آنے مولوی صاحب ہونے نہ مگر نہ چلیے ترقی نہیں ہوندی پھر روٹی کتھوں کھاواں گے تے بی بی کیویں پالاں گے تے بال کتھوں سانبھاں گے تے مر جاں گے تھاں تے اے کملیا رب کیڑیاں نو پتھر وچ دیندا ہے جے توں چل پائے گا تینوں رب نہیں دے گا کیڑیاں نہیں دیندا رب عطا کردا ہے کہ نہیں بولو تو صحیح عارفاں دا تاجدار ساڈا سخی سلطان باہو بولیا جنگ دا بے تاج بادشاہ فرماوندا ہے دال دلیلا یارا چھوڑ وجودوں ہوشیار فقیرہ یارا پنچھی اڑ دے پلے
خرچنا زیرا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت توجہ ہے سارے بلیاں سونا مشہور ہاتھ چکتے سارے سنگی بولو ایک قرآن آپ فرماؤ دینے اخی دال دلیلہ یعنی آپ دے سمجھاؤں دا مقصد ہوئی ہے آپ دس رہنے و سجنا دنیا دے پیچھے ہلکا نہ امیشتا نیلام نہ کری حرام حلال نہ ملاوی اپنے پرائے دا خیال نہ بھول جاوی ایویں ہلکے آنگو ہر پاسے قتلیاں نہ ماردہ پھری دال دلیلہ یارا چھوڑ وجودو ہوشیار فقیرہ یارا پلچھی اڑ دے پلے خرچنا زیرا روز روزی اڑ نہیں کر دینا ذخیرہ مولا رزق پہنچا پہنچاوے باہو اتے جو پتھر وچ کیڑا بابے باؤ دے آکھن دے ہوئی مقصد آپے ہوئی فرمانا چاہندے وے جے رب سونا پتھرانو کیڑیاں پتھران دے اندر کیڑیاں مکوڑیاں پتھران دے اندر رب پروردگار جے پال سکدا ہے پھر تو حضرت انسان اشرف المخلوقات کیوں کینچی کتیرا کیوں چھرا کوڑا کیوں ہر ویلے ایک دوجے نو وڈن ٹکڑ دے قطرن دے ارادے نال حرام حلال اکٹھا پیا کرنا ہے جے رب سونا کیڑیاں نو پتھر دے اندر پال لیندا ہے تو تے پھر دا خلیفہ ہے خلیفۃ اللہ رب دا خلیفہ ہے تینوں پریشانی نہیں لینی چاہیے حرام والے پاسے ترلا نہیں لینا چاہیے ہمیشہ حلال دی طلب وچ شہباز بن کے
ہل تے گر جانگو ہے جڑی ہر مردار تے ڈگ پیندی ہے جتھے ویندی ہے مجھ مریے کتا مریا ہے باہر دا مریا ہے یہ ہل نہیں ویندی کی بلا مریے انہیں کھانا ہی کھانا ہے لیکن شہباز اڑ دے تو میں آسمان دے اندر نے ہل بھی اتھے اڑ دیئے شہباز بھی اتھے اڑ دائے لیکن سونیا شہباز کسے دا کیتا نہیں کھاندا ہمیشہ اپنا کر کے کھاندا ہے تسی میرے غور کرو اچھی بولو سبحان اللہ ہمیشہ اپنا کر کے کھاندا ہے کسے دا کیتا شہباز نہیں کھاندا شہباز ہمیشہ اپنا کر کے کھاندا ہے جنہوں آپا بعد کہنے ہیں سمجھ لگی نہ کوئی نہیں اچھا یار نا ادھر گالا پی آ گئی شہباز اگر نہیں مردار کھاندا نا توجہ میرے حال رکھے جی شہین شہباز باز اگر حرام نہیں کھاندا یعنی کی مطلب کسی دا کیتا نہیں کھاندا آدھا کر کے کھاندا ہے دی نظر کنی بریک ہوندی آسمان دیاں بلندیاں تے اڑدا ہے تے زمین تے چلی جاندی کیڑی نو ویکھ لیندا ہے تے پانی دے وچ تردی ہوئی مچھی نو وچ ویکھ لیندا ہے تسی چلو اگلی باری بول پیا جی جدوں میں پھر آؤں بولو تو صحیح سارے سنگی ایک بار ہونے تو ان بندہ آکھے بھی اتھے پٹھے فری بڑی دے پہنے تو سارے دی سردی لے جانی ہے تو سنداتری تھگڑی موڑے تے چھیدیا پراؤں کوئی ہور نہ ہاتھ لا لے تو ان سارے ایڈے ملوک بنے پہنے بھی پتہ نہیں دفتروں باہر کدے نکلے ہی نہیں اچھی بولو سارے برا جاٹ لوگ بیٹھے ہو اچھی بولو سارے سنگی دین آستے سارے امیر بن جاندے یہ دین ہے ہی یہ دا میاں گال سن میری ایڈی بریک بینی ایڈی ہوندی اے بھی آسمان دی بلندی تو اڈے پھردا ہوئے نا تے تھلے کیڑی جاندی نو بزرگ فرماؤندے نے تھلے ویکھ لیندا بھی کیڑی جا رہی ہے ایڈا بریک بین ہوندا ہے تے ال جڑی ہوندی نا گرج یہ انی ہوندی اینو شے کوئی نہیں دسدی یہ حرام حلال دی تمیز جو چھڈی کھڑی ہوندی بزرگاں مثال دتی ہے رب دے ولیاں فقیراں دی جڑے رب دے پیارے ہوندے نا جنہ صالحین دا ذکر آپ چھیڑ کے بیٹھے ہیں اے ہوندے نے حلال خور ہوندے نے آدھی کر کے کھاندے نے کسی دا کیتا نہیں کھاندے تا کر کے فقیر جڑے ہوندے نا اے بیٹھے زمین دے ہوتے ہوندے نے تے نگاہ عرش مولا تک جاندی ہوندی ایڈے بریک بین ہوندے نے آئے ہائے اتنو چیتے آگی سنا ماں اللہ دے فقیر دی گل سنا ماں بولو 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 سارے سنگی بولو سبحان اللہ خواجہ خواجگاں حضرت خواجہ شاہ سلیمان توسوی دی گل سنا ماں اے پیر پٹھانوی سادے نے آپ خواجہ نور محمد مہاروی سرکار دے کھرلاں دے پتر دے خلیفے نے سمجھ نہیں لگی نے خواجہ نور محمد مہاروی سرکار دے خلیفے نے تے پیر سیال لجپال جڑے زمانے چ مشہور نے پیر سیال لجپال دے آپ مرشد نے اتن میں علت باز یہ فرق پیدا سنا ادھروں گل یہ سنا کے بس جناب تو اجازت چاہواں گا تھوڑی طبیعت ہی انہاں کو من دی ادھر اچھی بولو سبحان اللہ جٹ جا میں بندہ شادیاں گلاں بالکل سدھیاں گلاں میرے کولو وال چھال تے حل لمی تے مینوں کوئی نہیں آوندا بیا ناراض ہوتی ہے وہ ناراض ہوتی ہے ادھر پیسے نہیں آنے انہیں گل تو دینا کوئی نہیں انہیں کرنا کوئی نہیں فلانا کرنا کوئی نہیں جس دی خاطر آیا وہ سونے دی رضا لب گئی تے سارے جہان ہی سونے ہو جانے تو پچھلی باری بھی تمہیں پتہ ہے میرا نظریہ یہ ہوئی ہوتا ہے تو سارے رس جاؤ لڑ پاؤ دشمن بن جاؤ قاتلی میرے
ایک سونا راضی ہو جائے مینوں تہاڈی لوڑ ہی کوئی نہیں نہ تساں کسی نو عزت دین جوگے نہ کسی نو ذلیل کرن جوگے نہ کسی نو مارن جوگے نہ کسی نو زندگی دین جوگے جڑا آپ محتاج ہے انہیں میرے نال کی کرنا ہے تے جس بوئے تے بیٹھا وہ سونا راضی ہو گیا تے انہیں سارا کچھ ہی کر چھڑنا ہے ساری مہربانیاں کر دینیاں اس مالک دی بارگاہ چ میں نگاہ رکھنا تاں تیرے اگے چٹا ننگا سدھا بولدا پیا کچھ بول پیر پٹھان حضرت سیدنا خواجہ شاہ سلیمان توسوی رضی اللہ تعالیٰ عنہ آپ رحمہ اللہ رحمت الواسعہ دی پاک بارگاہ اقدس دے اندر آپ دی بارگاہ اقدس دے اندر افغانستان دے پٹھان آئے آکرز کی تیلا جبالا تواڈے توسے شریف دا فلانا بندہ چور افغانستان دے وچوں ساڈی چوری کر کے لے آئے اساں مگر کھرا نپدے نپدے آ گئے اساں اپنا مال بھی سیان لے آئے مہربانی فرماؤ سانو ساڈا مال لے کے دیو آپ سرکار نے فرمایا چور نو بلایا جائے بلایا گیا آپ نے فرمایا یارا اے ساڈے مرید نے فلانے افغانستان دے فلانے علاقے چ رہندے مہربانی کر مال سیان لے پتہ بھی لگ گیا اے واپس کر دے آلے نا بابا میں واپس نہیں دینا ویر گیا چور ویر گیا خواجہ شاہ سلیمان توسوی سرکار دے دربارے پرنوار دے اندر آپ نے فرمایا نہ کر یارا اے بڑے بیچارے دوروں آئے نے بڑا سفر کٹیا ہے آندا نہیں بابا میں نہیں دینا آپ سرکار نے فرمایا اچھا پھر بلایا اس پٹھان نو بابا انج سوٹی تے چلدا ہویا ہے اس بابے نے اپنے جناب نال دیاں نو کسے دے ڈیرے تے نہیں بھایا کسے دے آستانے تے نہیں بھایا کسے دی بیٹھک تے نہیں بھایا بار نال خیمہ لا کے توسے شریف دے بہ گئے نے اپنا ہی کھاندے نے اپنا ہی پکاؤندے نے اپنا ہی سارا کچھ استعمال کردے نے کسے دی جناب لنگر روٹی آلے پاسے دے ڈیرے ڈنڈے آلے پاسے نہیں ویکھ دے آپ ہی کھا رہے نے دنال اپنا سامان لب رہے نے آپ نے بلایا آپ نے فرمایا بابا جی وہ نہیں مندا نہیں دیندا کچھ بھی واپس نہیں کردا آپ سرکار دی بارگاہ اقدس دے اندر او بابا سوٹی تے آن والا او پٹھانا دے مہربانی کرو چلو نہیں دیندا سارا مال لے لوے ایس رنگ دا میرا ایک ڈھگا ہے ایس رنگ دا میرا ایک مل دے مہربانی فرماؤ انو آنکھو واپس کر دے وے میں سارا مالی معاف کر دیاں گا اے دے آستے حلال ہے بولو چی آواز نال سبحان اللہ یہ دے واسطے حلال ہے میں سارا کچھ معاف کر دیاں گا خواجہ خواجگاں حضرت جناب خواجہ شاہ سلیمان توسوی سرکار نے بلوایا فرمایا لے بیلیا کم بن گیا سارا مال تیرے واسطے حلال پہ ہوندا ہے انج دے رنگ دا ڈھگا ہے انج دے رنگ دا ایک بل دے مہربانی کر بابا آندا مینوں دے دے جا باقی سارا مال ہی تیرے واسطے حلال ہے میں معاف کیتا ایتھے بھی نہیں لواں گا آخرت وچ بھی نہیں لواں گا جا سارا کچھ چھوڑ دیتا ہی چور بگڑیا سی ویریا سی آندا نا بابا میں نہیں دینا میں انہاں دا وال بھی پٹ کے نہیں دینا آپ نے پٹھان نو بلایا فرمایا بیلیاں نہیں دیندا آندا حضور مہربانی کرو انہوں آکھو میرے کولے ڈھگے دی قیمت لے لے میرے کولے اس بیل دی قیمت لے لے قیمت لے کہ میں نو واپس کر دے وے آپ سرکار نے بلوایا فرمایا یارا قیمت لے لے آندہ نا بابا قیمت
ساتھ بھی نہیں لینی دھگا بھی نہیں دینا اگوں پٹھانا دے سونیا دو دی لے لوے واپس کر دے وے انہاں منیا آکھیا حضور تنہ دی لے لوے میرا ڈھگا واپس کر دے وے انہاں منیا جناب نے پٹھان نو فرمایا بے لیا خیر تینوں تنہ بلدان دی قیمت دے کے آئے ایک پیالے نائیں رو پیا پٹھان اکھا میں آنسو آ گئے مظلوم دی آہ رب دے عرش نو ہلا دے دیئے رو پہ آئے آدھے لجبالا مینو اللہ دی عزت دی قسم ہے جدے قبضہ قدرت چ میری جانے جی میں اپنے پیٹ توجہ میرے لفظاں تے غور ہوے آن والا بابا آخدے سیدنا خواجہ شاہ سلیمان توسوی خود لکھیا ہے فرمایا آن والا بابا آخدا ہے اللہ دی قسم ہے جدے قبضہ قدرت چ میری جان ہے حضور جی میں اپنے پیٹ دے اندر جی میں اپنے شکم دے اندر جی میں اپنے پیٹ دے اندر حرام دا لقمہ نہیں جان دیتا ایویں حرام دا تیلا حرام دا تیلا اس بلد دے منہ وچ بھی نہیں جان دیتا میں پترانگو پالے میں اولادانگو پالے میں ادا منہ بن کے رکھ دا سا خودے منہ تے چھکی چڑھا کے رکھ دا سا جی میں اپنے پیٹ دے اندر حرام دا لقمہ نہیں جان دیتا ہمیں اس بلد دے پیٹ دے اندر بھی حرام دا تیلا نہیں جان دیتا ہمیشہ حلال دے چارے نال پالے آئے مہربانی کرو واپس کرا دو آپ نے فرمایا بے لیا نہیں کردہ کسے صورت چوی واپس نہیں کردہ 6 ایس پی آلے ادھرہ توجہ کرے آجے اے ولی نہیں سی اے سید نہیں سی اے خطیب تے مقرر نہیں سی حافظ عالم قاری تے مولوی نہیں سی اے ایک جٹ سی ڈنگرانو پٹھے پانالا اٹھے آئے کھڑا ہو گیا سوٹی دے اتے اکھا میں آنسو نے عرض کردہ ہے حضور اس چور دے اولاد کنی ہے اس چور دے پتر کنے نے خواجہ شاہ سلیمان توسوی فرمایا 4 اس دے 4 پتر نے وہ جٹ پٹھان نے انج کر کے زمین دے اتے ڈنڈا مارے آندھے حضورہ ایک مر گیا آجے پھر دوجا مر گیا آجے تیجا مر گیا آجے چوتھا مر گیا آجے روندہ ہویا پٹھان افغانستان نو چلا گیا ہے سیدنا خواجہ شاہ سلیمان توسوی لکھے آئے آپ فرما دینے سویر آئی اعلان ہویا چور دا ایک پتر مر گیا ہے جنازہ ہونا ہے شام آئی تجھے دا اعلان ہویا دا پتر مر گیا ہے سویر ہوئی تریجے دا اعلان آیا اگوں شام آئی چوتھے دا اعلان سنی جے آئے 4 پتر اس بلوچ دے اس چور دے مر گئے نے جنہیں اس بابے دی نہیں منی خواجہ شاہ سلیمان توسوی دی نہیں منی وہ مرید بول پہ خلیف عرض کی تھی ہے حضور ولی سی فرمایا نا حضور جناب کوئی غوث کتب سی فرمایا نا حضور پھر سید ہونا ہے نا حضور عالم ہونا ہے فرمایا نہیں واپس مفکر مفسر ہو سی حضور نہیں حضور پھر ایک کیون سی جدی رب نے ٹالی نہیں جو بولے آئے پوری فرما چھڑیے فرمایا جٹ سی پٹھے وڈ سی مال ڈنگر چران آلا سی یا حضرت دی پھر موری کیوں نہیں فرمایا دے پیٹ چکدی حرام نہیں گیا ایتا 4 پترہ دا نال آسو اگر دے سارے کمبے دا نال ایندہ رب خالی نہیں سی اور
اللہ توجہ ہے سارے سنگین دی بس سمجھ لگتی پہ نے یہ مطلب ہویا حلال خور سن باز شہین شہباز جنہ دے پیٹ چ حرام نہیں سی ستا پہ گوڈے نو سر دیتی پہ سون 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 جو شاپر لگتا ہے جگہ لے سنجلے شاپر بنڈے اچھی بولو سارے برا میاں گل سو یہ مطلب ہویا حلال خور جٹ بندہ بھی ہوئے تے رب دی نہیں موڑدا جدے پیٹ چ کدی حرام دا لقمہ نہیں وڑیا تے جدے پیٹ چ حرام دا لقمہ ہے باویں نمازی ہوئے تے باویں حاجی ہوئے تے باویں شباجی ہوئے تے باویں جڑا مرضی ہوئے رب سندا کوئی نہیں سمجھ نہیں لگی ہاں تاں تے ہن بہتیاں دعاواں قبول کوئی نہیں ہوندیاں پٹ پٹ کے مر جانے ہیں رو رو کے مر جانے ہیں دعا کر کر کے مر جانے ہیں رب سندا ہی نہیں کیونکہ اساں حرام حلال دی تمیز جو چھڑ دی تھی اللہ بن گئے اللہ سمجھ نہیں لگی نے بابا وارث شاہ بولے آپ ہوئی گل کر دیاں فرماؤں دے نے اکو یاری سچے رب والی ہور یاریاں سب خواریاں نی کلمے پاک جانا ورد کوئی جدے وچ حقیقتاں ساریاں نی غوث پاک جانا پیر کوئی جنہیں ڈبیاں بیڑیاں تاریاں نی وارث شامیاں کر نماز روزہ کوئی نہیں تے اگے مصیبتاں بھاریاں ولیاں دا راہ اے ہر ویلے منگنا ہے ہر نماز اے جڑا راہ تینوں میں سناندا پیا فقیراں دا راہ ہے اساں نبیاں ولیاں صدیقاں شہیداں دا راہ چھڈیا تے یہودیاں والے راہ تے ٹر پئے چوڑیاں والے راہ تے اولاد بھی ادھر دھی بھی ادھر پتر بھی ادھر سارے ساڈا وس نہیں چلدا ساڈا وس نہیں چلدا یقین کر قوم دا ذہن بن چکیا ہے آندے نے راتی جمے تے ورلڈے پورا انگریز بنیا پورا فل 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 باویں مجھاں وک جان زمیناں وک جان پورا انگریز بنیا ہوئے جندی ورا کتا رہن سہن بول چال تعلیم و تبدل لباس ہے پینٹ شرٹ پائی ہوئے کتے والا پٹا لٹکدا ہوئے جی میں گلر کسے قلعے تو ٹوٹیا ہوندا ہے پتہ لگے لوکاں نوں ماشاءاللہ زمیناں ویچ کے ڈنگر ویچ کے نے نا پتر ماشاءاللہ پڑھایا ہے تے اودوں پہلا کلمہ بھی صحیح طرح کوئی نہیں ہوندا مسلمان جو ہے آخر کدی یہودی چوڑے نوں ویکھے تیرے رسول دے راہ تے چلدیاں اے نبیاں دا راہ ہے اے رسولاں دا راہ ہے صدیقین دا راہ ہے شہداء دا راہ ہے بلکہ اگر رب کریم وحدہ لا شریک جل مجدہ الکریم نے فرمایا اساں منگنے غیر المغضوب علیہم ولا
اصحاب منگنے تسی بھی ممی پیر شاہ بھی مولوی شاہ بھی عوام الناس بھی بادشاہ بھی زمیندار بھی دکاندار بھی جٹ لوگ بھی سارے منگدے نے آندے نے یا اللہ غیر المغضوب علیہم ولا سونے سانو بچاوی انہاں دے راہ تو جنہاں تے تیرا غضب ہویا ہے جڑے تیرے قہر دا شکار ہو گئے تے جڑے گمراہ ہو گئے انہاں دوواں ٹولیاں دے راہ تو بچاوی پہلا حصہ جڑا سنیا ہی ہر نماز وچ منگنا ہے یا اللہ سانو نبیاں دا راہ وکھا نبیاں دا راہ چلا نبیاں دا راہ چلا صدیقاں دا راہ چلا شہیداں دا راہ چلا سانو بابا فرید ورگے ولیاں دا راہ چلا ادھر راہ ولیاں دا منگنا ہے ادھر انہاں دے راہ تو پناہ منگنا ہے یا اللہ گمراہاں دے راہ اور عذاب والیاں دے راہ تو سانو بچاوی غیر المغضوب علیہم ولا الضالین وہ مفسرین کرام دا اتفاق ہے اجماع تمام مفسرین کرام فرماؤندے نے اے شاید تو مراد گمراہ تے غضب والے اے دو جماعتاں یہود و نصارا دیاں نے یہود و نصارا دیاں نے یہودی عذاب والے گمراہ عیسائی اے دو جماعتاں نے جڑیاں عذاب تے گمراہ عذاب دے اندر تے گمراہ ہون والے نے جنہاں دے راہ تو پناہ منگنا ہے نماز دے وچ جنہاں دے راہ تے چلن دی دعا منگنا ہے باہر انہاں دی مخالفت کرنا ہے نماز دے وچ جنہاں دی مخالفت منگنا ہے باہر نکل کے انہاں دی موافقت کرنا ہے جے گل میری غلط ہے کوئی تو اڈے چو میرے نال گر کر سکتا ہے سوال کر سکتا ہے بھی دا ترجمہ مولوی غلط پہ کرتا ہے شرع غلط پہ کرتا ہے دا مطلب مانا غلط کرتا ہے میں زبان بڑا حق کتے آگے سکتا ہوں بول مسلمان بولو یہ تینو فرشتیاں آ کے تو سنانا ہے قرآن نبیاں آ کے سنانے ہیں لا نبی آبادی انتے نبی ہونے ہی کوئی نہیں حضور فرمایا حضور خاتم النبیین نے کوئی نبی نہیں ہونا یہ تینوں نبی دے ممبر تے بہن والے سنانے وہ ایک علیحدہ گل ہے بندہ سجے کھبے اگے پیچھے ویکھ کے گل کردے نے مولویوں نوں پتہ ہے بھی 40,000 گھنٹے دا مکیا جی ہن میں گل سیدھی کیتی اگاں 40 مر جانا ہے ابل تے بھی جانا ہے کچھ بولو یا انہاں آیتاں دا ترجمہ بدلو انہاں دی شرح بدلو انہاں دی تفسیر بدلو انہاں دا مطلب معنی بدلو یا چوڑیاں دا راہ چھڈو رسول دے راہ تے منافق نہ بنو انہاں دا راہ کی انہاں دا لباس انہاں دا رہن سہن انہاں دا بول چال جڑا اپاں اج بہت فینسی بن کے تے جان کے جناب انگریزویٹ جدید جان کے بننے ہیں جان کے ادھی انگریزی ادھی اردو جان کے مار کے جناب ادھر کونجتے ادھر ٹیشو کاٹتے ادھر نخرے کر جدے کو 2-4 منن والے بن جاندے واندا بھی میری ایک لت چوتھے آسمان تے ایک میری یورپ وچ پاکستان وچ ایک بھی کوئی نہیں ساڈا اسلام سادگی دا مذہب ہے سونے نبی نے ہمیشہ کھجوراں دے پتیاں دے تے حضور سرکار نے لیٹنا گوارا کیتا ہے یہود نصارا کسرا دے محلات نوں نہیں ویکھیا آندے انہاں دے کنگرے توڑے ضرور نے سمجھ نہیں لگی میاں ساڈا دین سادگی دا سبق دیندا ہے ہمیشہ سادہ رہو یہ پردے دیاں آیتاں مولوی چھڈ گئے سویرے بیٹی تیار کر کے میک اپ کر کے انہوں مغرب آ کے تے جا کے چھوڑے آنا یہودیاں دے بوئے تو آیا ہے رسول دے بوئے تے سانو یہ سبق ملیا ہے حسنین کریمین دی اماں پاک ہوئے 3 دن پانی نہ روزہ رکھن 3 دن پانی نہ روزہ افطار کرن 3 دن روزہ رکھن پانی نال 3 دن روزہ افطار کرن پانی نال گھر وچ شے کوئی نہیں جیڑا کچھ ہوندا ہے صدقہ کر دتا جاندا ہے حسنین کریمین شہداء کونین ہاتھ پیر کمبن لگ پین کمزوری دی وجہ نال کمزوف دی وجہ نال
نال کمزوری دی وجہ نال ہاتھ پیر بچیاں دے کمبن لگ پین 3 دن جو ہو گئے نے روزہ پانی نہ رکھے پانی نہ افطار کیتا ہے جو یہ سارے سنان دے ضرور ہیں لیکن مطلب مانا فقیران دی سمجھ تو بغیر نہیں ہوتا وہ میاں پہلے دہاڑی میرے نبی دے گھرانے تو سانو سبق ملے وہ استام بار نہ کڈیا جے ہمیں 3 دن پانی نال گزارا کرنا پوے صبح بھی پانی تے شامی بھی پانی ہمیں 4 دن چولہا ٹھنڈا رہے عزت بار کمائی آستے نہیں یہ چادر 4 دیواری آستے رب نے بڑھائی یا تو اڈے چک بندہ اٹھے تو کہ خاتون نے جنت باہر مولا علی پاک نال کماون گئی ہیں حسنین پاک دی اماں پاک باہر کماون گئی ہیں اسا تے ووٹاں تے کھڑاری کھڑے ہیں نا اسا تے ووٹاں تے کھڑاری کھڑے ہیں اتو آنے بھی میاں حق بندے بی بی دا ہر شعبے میں حوصلہ افزائی سکول دی کتاباں جو لکھا پیا مطالعہ پاکستان وچ ہر شعبے میں عورت کی حوصلہ افزائی کرو یعنی وہ کرکٹ کھیڈن منڈے کرکٹ کھیڈے کڑی سائیکل چلاوے ہو تو سائیکل چلاوے ہو تو سکوٹر چلاوے ہو تو سکوٹر چلاوے ہو تو گڈی چلاوے ہو تو گڈی چلاوے ہو او والی بال کھیڈنے بھی والی بال کھیڈن وہ ہاکی دی ٹیم بنے تے بھی ہاکی دی ٹیم بنے ہن بچے جمن والا کام رہ گئے یہ بھی مشترکہ کرنا چاہیے ہر شعبے چ حوصلہ افزائی کرنی ہے ہولی بولو تساں تے بیٹھے ہو غیرت والے جٹ لو حضور میں حضور پاک دا ملا دیا حضور سرکار نہ حضور دے بوہے تو سانو غیرت ملی اللہ دا قرآن پڑھیے اچھی بولو سبحان ان جو ہو سکتا ہے دونوں قرآن بھی سے اترنا سناواں پڑھو اچھی آواز نہ سبحان رب کریم وحدہ لا شریک جل مجدہ الکریم نے فرمایا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی اللہ تعالیٰ دا قرآن فرماؤں ہے خبردار دور جہالت کی طرح اپنی عورتوں کو باہر مت نکالو اگے میں پنجابی سنان دا پیسا یہ قرآن کیے یہ دا مطلب ہے قرآن فرماندا بھی دور جہالت وچ بیبیاں نکل دیاں سن باہر ایویں تے انہاں دے کپڑے او جاہلانہ ہوندے سن جنہاں چوں آزاد دسدے سن ساڈا اسلام آیا سونے محبوب نے فرمایا بھی سر تو لے تے پیراں تے ڈھکی ہوئے سر تو لے تے پیراں تائیں بولو تو صحیح بھی ہن ویکھو میں مثال دینا بازار گیا عیسائیاں دی یہودیاں دی سکھاں دی کھتریاں دی انہاں کافراں دی بھی عورت بھی ننگے منہ ہوئے ساڈی بی بی بھی ننگے منہ ہوئے ساڈا اسلام اجازت نہیں دیندا ساڈا اسلام آندا ہے سر تو لے تے پیراں تائیں کجی ہوئے جویں بابا فرید ورگے فقیر قبراں نو پردہ کرا کے بیٹھے بابا فرید گئے ہو نا کدی جنہاں قرآن دا ترجمہ سمجھے جنہاں قرآن دی تفسیر سمجھی تسا جاؤ تے بیبیاں دیاں قبراں وی کدی تسا ویکھیاں نے بیبیاں پاکاں دیاں قبراں تسا ویکھیاں ہون اینج کر کے کپڑا اینج دیوار انگو پھر انہوں ہاتھ بھی نہیں لان دیندے ہاتھ نہ لایا جی میں ایک واری بابا حاجی شیر دیوان رحمہ اللہ آپ سرکار دے علاقے چ گیا تقریر تے میں آکھیا حاضری دیتی جائیے جلے میں واپسی حاضری دیتی نا تے آپ دی قبر شریف دے نال پرلے پاسے نا بی بی پاک دی قبر شریف ہے اتے لکھا کھڑا ہے بھی خبردار
اس کپڑے کو ہاتھ، اس غلاف کو ہاتھ مت لگاؤ۔ میں کہا جی ہاتھ کیوں نہیں لگانا؟ کہ بی بی پاک دی قبر دی چادر شریف ہے۔ ہوئے ہوئے ہوئے، جنہ قرآن سمجھے، جنہ قرآن، آپ صالحین دی گل شروع کی تھی نا، تے صالحین تے او نے جڑے قبراں نہیں ویکھن دیندے، اساں جیندیاں نو کدے نہیں لکایا۔ افسوس والی گل نہیں، بولو بھراؤ، بھئی صالحین دے بوئے تو تے سانو یہ سبق ملدا ہے بھی خبردار، قبر بھی ہن بی بی پاک دا جسم عطہر وچ اتو مٹی ہے، اتو برجی ہے، اتو جناب ٹائلاں وغیرہ لگیاں ہونیاں نے، نال اتو جناب دیوار ہے، دیوار دے نال اتے پھر کپڑا ہے، کپڑے اتے پھر لکھا پہ خبردار اس کو ہاتھ مت لگائیں۔ ادھا مطلب ہویا جی انج دیاں بیبیاں پاکاں حیالیاں سن تے پتر بھی فرید و دین ورگی جمدے رہے۔ جے پی ٹی شو مینا بازار والیاں جدوں دیاں آئیاں نے بازار تے شاپنگ سینٹر تے جان والیاں ہر ایک نال مٹک مٹک کے گلاں کرن والیاں تے پتر بھی کرکٹر تے فلم ایکٹر تے گلوکاری جمدے پئے۔ ایویں گل کہ نہیں؟ رب دے قرآن دی مخالفت کیتی، بیبیاں شانہ بشانہ چلائیاں، باہر کڈیاں، پتر غیرت والے جمنے ٹیپو سلطان محمد بن قاسم صلاح الدین ایوبی اور اورنگزیب عالمگیر نور الدین زنگی جیسے جمنے بند ہو گئے۔ بلکہ میں تینوں گل سنانا، بابا فرید مرشد دی بڑی غیرت والی گل سناواں، کچھ بولو سارے سنگی ایک بار سبحان اللہ۔ رب جو فرمایا سی وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ، جویں دورے جہالت دیاں نکل دیاں نے انہاں نوں باہر نہ کھڈیا جے، ماتا جویں کافر کھڈن تسی وی اوویں کھڈو، انہاں دیاں رلن تے وی رل جان، انہاں دیاں جانوراں نالوں وی بدتر نے، اولئک ھم شر البریہ، او جانوراں نالوں وی بدتر نے تے تواڈیاں بیبیاں جنت دیاں حوراں نالوں وی افضل نے۔ سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے جیڑی بی بی اپنے حیا دی ضمانت دے وے گی، جیڑی بی بی اپنے حیا دی ضمانت دے وے گی، خاتون جنت اونا چر جنت نہیں جانا جنا چر اونوں نال نہیں جاوے گی۔ سمجھ لگی جے کوئی نہیں؟ تانوں حیا علی بی بی دی گل سنا، اچھی بولو، سمجھ لگی جے کوئی نہیں؟ ولیاں دا ذکر تے کرن دی ہے نا اجازت ہے، اچھی بولو سبحان اللہ۔ حضرت خواجہ خواجگاں خواجہ قطب الدین بختیار کاکی آپ رضی اللہ تعالیٰ عنہ بابا فرید مرشد، ہوں تسی آپ اندازہ کر لے جے بابا فرید ایڈی شان والے نے، بائیاں کتباں دے بادشاہ شہنشاہ نے، تے انہاں دے مرشد کڈی شان والے ہونے نے، جنہاں دے مرید دا یہ حال ہے بیا جننے چشتی پیا وس دے نجاگے چ، یہ میرے بابے فرید دا فیض ہے۔ سمجھ نہیں لگی نہیں؟ اچھی بولو، خواجہ قطب الدین بختیار کاکی آپ سرکار دی 6 سال دی عمر شریف ہے، آپ رحمہ اللہ رحمت الواسیہ، آپ دی اماں جی اور آپ دی اماں پاک نے فرمایا پت قطب الدین جی اماں جی حکم ہووے، فرمایا میرا پت مسجد شریف ہج گیا کر، ہن وڈا سارا ہے جا پڑھ اللہ دا قرآن، پڑھ مولا سونے دا قرآن۔ ویکھو ماواں کیڑے سبق دین والیاں سن، ہن فلماں ڈرامے تے کنجراں دے سبق دین والیاں، اگر مطالبہ کرن بھی میرا پتر با یزید بسامیاں گو انج سراندی پانی دا پیالہ لے کے کھڑا ہوئے، جنہیں گیند بلے تو سوا، جنہیں گانے باجے تے فلماں دے جناب کنجراں دے ایکشناں تو سوا کچھ سکھیا ہی نہیں، جدی پاف دس دی انڈیا والی، جدا لباس دس دا انگریزاں
والا جدی بولی دسدی ہے یہودیاں والی ہن جناب توقع رکھدا ہے ماں پیو آکھے کی یار میں جناب پانی منگاں تے ساری رات پانی دا پیالہ لے کے کھلوتا رہے میں بولاں تے بولے میں چپ کراں تے چپ کرے میرے مگر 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 میری اولاد ہوئے نا نا ماپیاں دی عزت قدر ضرور ہے لیکن پہلے ماپیاں کولوں پوچھیا جانے تو اپنی اولاد نو سبق کیڑے دیندا رہیا ہے پہلے ماپیاں حساب دینے اولاد دا مڑ اولاد دینا ماپیاں دا جے ساری زندگی آپاں فلمہ ڈرامے تے یہودیاں دے راہ تو بغیر اولاد نو دسیا ہی کوئی نہیں 16-17 پڑھے نو پوچھو نا بھی پوت سنا ہوئے 16-17 پڑھ گئے پڑھ کے گندے ہو گئے یہ دس بھی کپڑا پلیت ہو جاوے شریعت پاک دیاں کیڑیاں شرطاں نہیں جنہاں نے شرطاں نال صاف پاک کیتا جاتا ہے آخر میں کو مولوی ہوں او پوتے استنجے دے فرد کنے دو کہ لے میں ان مولوی ہوں تو میرے کل پوچھ دے جی میں 16-17 پڑھے ہیں سکول دیاں کسے مولوی کل پوچھو تو میں کہ سکول دے بوئے تے لکھا کھڑا ہوں العلم النور علم نور ہے جن وجہ انہاں کوئی نہیں تمیز آئی بھی میرا کپڑا پلیت ہو گیا چھٹاں پیشاب دیاں پہ گئی ہیں انہوں پاک کیویں کرنا ہے ادھے کل پتہ نہیں کیڑا نور ہے ہولی بولو ہولی بولو تو شردی بہتی پہندی خواجہ قطب الدین بختیار کاکی آپ دی اماں پاک نے بھیجیا پہلے دہاڑی تشریف لے گئے اماں جی اورا نے بھیجے آئے استاد صاحب نے پڑھایا پڑھ میرا پت قطب الدین بسم اللہ الرحمن الرحیم 15 سپارے بسم اللہ دے نال استاداں نو زبانی پہلے دہاڑی سنا دی استاد صاحب منہ چنگل پا کے بہ گئے فرمایا قطب الدین پت خیر تو پہلے دن بسم اللہ شریف دی ابتدا میں پیا کرنا یہ 15 سپارے کتنے پڑے نہیں حضور میں اپنی اماں دی شکل میں پڑھدا رہا ماں آٹا گوندی سی قرآن سناوندی سی ماں سالن پکاوندی سی قرآن سن ماں چلی چ پا کے ہونٹے دیندی سی قرآن سناوندی سی ماں دودھ پیاوندی قرآن سناوندی مینوں اللہ دی قسم استاد صاحب میں 15 سپارے حفظ سن اماں نو او میں یاد کر لینے جے ماں پورا قرآن سناوندی میں پورا قرآن ہی یاد کر کے ایتھوں قرآن آندا ہے کہ بیبیاں نو چادر چار دیواری چا کے باہر نہ کڈی باہر نہ کڈی یہودی آندا ہے اندر نہ بھاویں یہودی آندا ہے اندر نہ بھاویں قرآن آندا ہے باہر نہ کڈی یہودی آندا ہے اندر نہ بھاویں قرآن آندا ہے باہر نہ کڈی کیوں باہر کڈ سیں تے پتر عمران خان ورگے جمن گے قرآن آندا ہے گھر باہر ٹیپو سلطان جمے یہودی آندا ہے باہر کڈ کرکٹر جمے فلم ایکٹر جمے گلوکار جمے اداکار جمے دوروں پتہ لگے بھی انڈیا دا گلوکار پہ آندا ہے ساڈا قرآن آندا ہے گھر پا کدرے قطب الدین دا نوکر جمے کدرے فرید الدین دا غلام آن دوسری آیت پاک دے اندر رب دا قرآن فرماؤں ہے وَلَا يَدْرِبْنَ بِأَرْجُلِهِنَّ لِيُعْلَمَ مَا يُخْفِينَ مِنْ زِينَتِهِنَّ بی بی دا جانا تے دور دیاں گلاں ہوتے بیبیاں کولوں پردے کوئی نہیں رہ گئے پردے کوئی نہیں رہ گئے بیبیاں کولوں پردے ختم ہو گئے نہ بی بی کولو آپا کرنے نہ بی بی اپنے کولوں کر دی بیبیاں تے اگے شیطان دیاں رسیاں حضور پاک دی حدیث پاک بخاری شریف شیطان دیاں رسیاں شیطان دیاں رسیاں حضور پاک دی حدیث نہ ہوئے میں مجرم ہوں یہ شیطان دیاں رسیاں حضور فرمائے بچے ہے بی بی تا اگے فتنے دی جاڑے اتو اساں چھٹی دے دیتی بھی کندھے نال کندھا ملا کے جڑا مرد کام کرے ہن سکوٹر اگے کوئی نہیں چلاندیاں ہن روڈاں دے اوتے جانے تے مسلماناں دی بیٹی ہے جوان سکوٹر چلائی جاندی ابے اوراں دا فکر لے گیا والد صاحب دا فکر رہ گیا ڈیڈی دا والد نہیں ڈیڈی اوراں دا فکر لے گیا والد مڑ بھی غیرت والے ہوندے ڈیڈی دا فکر لے گیا انہاں کہ ورڈے نال سکوٹر لے دتی 1.5 لاکھ دی نہ لے بخت والی سکوٹر لے گئی خراب پئی
ایویں ساڈا ویل روز دا اسی چنگے بلے کاروباری بندے ہاں ہن تینوں ایک جنا چھڈن جاوے مڑ لین جاوے تو آپ ہی لے گی بے فکر ہو گئے سید وارث شاہ غیرت والا بابا سی سنا بابے وارث شاہ دے بنن والے بیٹھو جڑے سیداں دے بنن والے اچھی بولو سبحان اللہ اللہ دے ولیاں دا ذکر تے ولی دا شعر سناواں اچھی بولو آپ اسی وجہ نال فرماؤندے نے بوٹے اکھ دے نال نا امب لگن چلو میری نہیں مندے تے نہ منو میں تے آ جٹ جا ولیاں دی تے مندے جی کہ نہیں اے ویکھ لو جو بابا وارث شاہ چکے جڑا ولیاں دا مخالف ہے کچھ بولو ان واہ لوے بابا وارث شاہ اچھی بولو آپ فرماؤندے نے بوٹے اکھ دے نال نا امب لگن ہووے انار نہ کدی قریر ڈیلا پتر کھوتے آندے گھوڑے نہیں ہوندے ہووے اٹھنا پیڑ دا کدی لیلا تائیں چونڈیاں کدی نہیں رج ہوندے مچھی موتروں پئی ٹٹولنی چڑیاں خود نہ دین چوگ پایا کھیا مکڑی وانگ کیوں کھولنی سید وارث شاہ آندا ہے او میاں بابا وارث شاہ فرماوندا خبردار اک نال امب کدے نہیں لگے تو ہن اک دا بوٹا لا کے آکھے یا اللہ سونیا ایتھے سٹ سندھڑی ایتھے سٹ لنگڑا اکا نال امب نہیں لگے اولاد نو دین پڑھا دین سکھا گھر والی نو پردہ کرا مڑ رب دی بارگاہ دعا کر یا اللہ سونے انہوں نیک بنا انہوں صالح بنا انہوں اپنا بندہ بنا یا اللہ سونے انہوں اپنے راہ تے چلا جمعہ فیڈر موج تے انگریزی دی باک باک یہودیاں والا راہ رہن سین انہوں والے جلے 16-17 سالاں دا ہو گیا 18 سالاں دا تمہیں دا بی لا کے ہون بجے پھر دے مولویاں تے پیریاں کو لے کے بکرا لے لو کٹا لے لو اچھا لے لو پیسے لے لو کوئی تویز دیو منڈا تا مینو ناک تے لے اندی کھڑا ہے کتے آنگو پہ جاندہ میں گل کرنا مینو آندہ شاٹ اپ ماں کرے تے آندہ شاٹ اپ شاٹی سندہ ہی نہیں کوئی تویز دیو تویزہ نال تمہیں کدی خربوزے نہیں بن دے آدھی اکڑ دا علاج کرا پراوا جے اگر تمہیں نال خربوزے لگ دے ہوں دے پھر خربوزیاں دی لوڑی کیڑی سی اے تویزہ نال نہیں سدھا ہوندا جے نو سدھا کرنا ہی جے پھل کھانے نہیں امب کھانے نہیں پھر بوٹا بھی امبالا لا اکلا کے امبا دی امید وارث شاہ فرماؤندے نے نہیں رکھی سونے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا اپنی اولاد نو دین سکھاؤ ادب سکھاؤ تمیز سکھاؤ انہاں دا حساب تواڈے کول ہونا جُتی 100 روپے دی دا حساب ہے جڑی ایڈی وڈی نعمت پتر تے بیٹی والی رب عطا فرمائی دا حساب کوئی نہیں لینا کئی موڑ جلے اتنے چڑھ جاندے نے پوت تے دھیاں تے وہ چڑھ جاندے نے اکھے چکھ پا کے ابے جوراں نو گل کر دے نہیں ڈیڈی جوراں نو ابے نہیں ڈیڈی جوراں نو گل کر دی اس وقت تو آندے مولوی صاحب میں کی کرم میں 40 بندے دی زبانی اللہ دی قسم سنے آندے نے کہ مولوی صاحب گل تیری سچی دل تے لگی پر ہن منیندی نہیں ہن ویر گئی ہیں تے اے نہیں خالی آندا پہ ساڈا بابا وارث شاہ بھی آندا ویر گئی ہاں آپ نے تو 13ویں صدی دی گل کی تھی ہاں ہن تو 15ویں لگی آپ فرماندے نے تھے 13ویں صدی دا پہلو میں آیت پاک پڑھاں پھر اگے ترجمے چ شعر صحیح لگی سی اونچی بولو
رب کریم فرماؤں ہے وَلَا يَضْرِبْنَ بِأَرْجُلِهِنَّ لِيُعْلَمَ مَا يُخْفِينَ مِنْ زِينَتِهِنَّ. مسلمان دی بی بی نو اگر باہر جانا ہی پہ گیا ہے کسے شری مجبوری نال علاج مالجے واسطے اپنے پیکیاں تے یا جتھے شریعت اجازت دیتی ہے اوتھے جانا ہی پہ گیا کسے محرم نو ملن واسطے غیر محرم نو نہیں باویں میں تے باویں تو ہے غیر محرم اگے بی بی نہیں جا سکتی باویں مولوی ہوے پیر ہوے بادشاہ ہوے تسی ہو میں ہو غیر محرم اگے بی بی دا جانا ایویں حرام ہے جویں تواڈے میرے اگے جانا ہر غیر محرم یہ نہیں کہ شریعت نبیاں واسطے ہو رہے ساڈے واسطے ہو رہے اندے واسطے ہو رہے ایدے واسطے ہو رہے ایدے واسطے دکاندار واسطے مولوی واسطے پیر واسطے بادشاہ واسطے جٹ زمیندار واسطے جے دودھ دی کول حساب ہونا ہے ڈنگراں والے کول ہونا ہے دفتر والے کول ہونا ہے پکی والے سڑک والے کول ہونا ہے چوک والے کول ہونا ہے بازار والے کول ہونا ہے دکاندار کول ہونا ہے زمیندار کول ہونا ہے تے بھراوا تے مولویاں تے پیراں کول بھی رب حساب لینا ایتھے جو میں بیٹھا تے رب دا حساب میرے کول بھی لینا بھی تینوں جو سمجھ عقل دین ایمان غیرت جو بخشی سی تو اگاں کیوں نہیں پہنچائی لوکاں کول ڈردیاں یا پیسے دے لالچ تمے واسطے اگ دیاں کینچیاں سن کٹ زباناں جہنم رب سٹڑیں سونے نبی معراج دی رات ویکھے اگ دیاں کینچیاں نال زباناں کٹ کٹ جہنم سٹیا جا رہا ہے پوچھا حضور پوچھا جبریل کولوں جبریل امین کون نے حضور تہاڈی امت دے مولی تے پیر ہیں جڑے صرف اپنے ڈھڈ واسطے دنیا دی ناراضگی واسطے دنیا دی خوشامد تے چاپلوسی واسطے دین نو لکا لیندے سنا ناراض نہ ہوئے تیا ناراض نہ ہوئے تیا ناراض نہ ہوئے تیا ناراض نہ ہوئے میٹھا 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 مالی مالی ڈاچی کھولو توڑ پھر کے چار کو چکر لو آکے ایتھے بان دیو کی بس تو آڈا مرے نہ مرے 5.5 کھرے لیاؤ جو 20,000 روپیہ گھنٹے دا تسی اپنے گھری میں ملا دو تمہیں جنتی ہیں تمہیں جنتی ہیں تمہیں جنتی ہیں تمہیں جنتی تسی سارے غوث تے کتب بیٹھے ہو میں تے مڑا ہاں جو ونڈن آلا آپ سارے جنتی وڈو اندر وڑو کنڈی لا بس ملاد ہو گئی جدوں دا رسمی ملاد بنائے مسجد تے بندہ کو نہیں لبدا چہرے تے سنت کو نہیں لبدی گھر وچ پردہ کو نہیں لبدا جتھے قرآن پاک پیا ہوندا سی جس میز دے اوتے قرآن صبح سورہ یاسین تے شامی سورہ ملک پڑھیندی آئی آج اوتے ٹی وی چکلا لگا تین گھنٹے دی فلم ویکھن تو بغیر قوم سوندی کوئی نہیں قرآن دا اے حشر بھی 6 روپے ردی وکدا پیا کباڑ خانیاں دے اوتے تیریاں مسجدان دے اندر ورکا ہو کے قرآن اجوڑی کھڑے کدھر ٹر گئے میرے اوتے 10 روپے دا غلاف چڑھنا ٹچ موبائل دے اوتے 500 دا کور چڑھ دے 100 روپے دا کور چڑھ دے قرآن اوتے 25 روپے دا غلاف چڑھ دے کدھر ٹر گئے قرآن نو چوک کے تے چم کے سینے لاون والے جڑے بابے کانڈ کرنا گوارا نہ کر دیاں رسول دا ملاد دے ہوئیے کہ رسول دے راہ دے ٹر پاؤ غیرت ایمان حیا ادب دا منبع بن جا تیرا بہنا ملا دے چلنا ملا دے لباس ملا دے شادی ملا دے تیرا ایک شاہ نبی دا ملا دے جلے نبی دے راہ دے چل پہنچے یا دیکھ لتھی ہوئے تو لکھ اپنے آپ راکھ میں نبی دا عاشقاں دور دا غلاماں ادھر یہودیاں دے چوڑیاں دے بوئے دے دار دی نوکری ہوئے تے گھر کنجر نچ دے ہومن کوئی رسول دی نوکری تے نبی دی غلامی تے نبی دا ملاد نہیں ملاد والا نبی جھنڈی تے نہیں دیکھ تے نہیں خالی ساڈے پھوکے نعریاں تے نہیں بابا فرید ورگا جو غاراں چ بیٹھ کے تے کھوہ چ لٹک کے یار نو یاد پیا کر دے ایویں نہیں ساڈے انگوں پھوکے نعرے مارے تے پھوکے جناب ایویں دعوے کیتے یار دے راہ تے چلن خود سونا نبی تے چارے یار پاک پتن ملن آ گئے ایتے حضور بابا فرید خود جتھے جنتی دروازہ بنے اتھے میرے سونے نبی 4 یاراں نال تشریف لے کے آئے کیوں آئے
بابا فرید کو لائٹنگ شیٹنگ لائی کھڑے ہیں، کوئی جھنڈیاں لائی کھڑے ہیں بھی آؤ حضور سونے پاک پتن دا بازار سجیا پہ دل سجایا ہے جلے دل سجیا ہے تے نبی دا دل چ ڈیرا ہے، بازاراں چ نبی دا ڈیرا نہیں، بازار تے شیطان دی راہ گزرے سونا نبی دل چ ڈیرا رکھدا ہے، دل یہودیت نال سجیا ہے، گانیاں نال سجیا ہے، فلماں ڈرامیاں نال سجیا ہے، عاشقاں ہندوؤں دے اساں ساڈے منڈیاں دی پفاں ویکھو تے چلو دھڑ ویکھو انج لگدا دھڑ پاکستانی او تے سر انڈیا دا خدا دا نام نے مذاق نہ بناؤ رسول دے دین دا عمل دا نا ہی حضور دا میلاد سونا نبی کیوں آئے نے ما ارسلنا من رسول اللہ لیطاع باذن اللہ سونے دی آمد دا مقصد ہی ہوئی آپ دا میلاد ہے ہوئی کہ راہ رسول اللہ ہوگا نبی دے راہ تو نفرت ہے، نبی دے دین تو نفرت ہے، غیرت ایمان تو نفرت ہے، تو جھنڈی چوک کے باہمیں جھنڈا باہمیں 50 فٹ دا اتے جناب وانس لا کے تو اتے جھنڈا لا لے نبی میلاد اللہ قدر راضی نہ سی کدی راضی نہ سی نبی اس تے راضی ہو سی باہمیں جھنڈا لگے نہ لگے میں ویسے جھنڈے دے مخالف نہیں لائٹنگ دے مخالف نہیں دیگاں دے مخالف نہیں تو لکھ کر لیکن میں یہ آکھاں گا خدا رسول دا واسطہ ہی جس میلاد والے نبی دا میلاد پہ وچ بیٹھے سننے ہاں اس نبی دے راہ تو نفرت کیوں کیوں نفرت ہے کی میرے رسول دے بوئے تے کمی کیڑی ہے جڑی یہودیاں دے بوئے دے اتے سانو جناب بڑی سونی زندگی نظر آؤندی ہے میرے نبی دا بوہا تے ہوئے جتھے بلال ورگا ٹکیاں دے بھا وکدا آوے جنوں سردار اپنے نال بٹھانا گوارا نہ کرن سلمان فارسی ورگے چند کھجوراں تے چند سکیاں تو وکدے غلام آون رب دا محبوب کعبے دی چھت تے چڑھا کے بلال ورگیاں نو بانگا پڑھا چھڑا اے رسول دا بو ہے میرے نبی دے در گدائی دا فیض خدا دا نا نے جدوں دے میں تانوں دعوے نال گل پہ کرنا جدوں دے ساڈے مولویاں ساڈے خطیباں تے مقرراں تے پیراں عمل والا پاسا چھڈیا نہ خود تے نہ قوم چلانا چیخنا یار سارے تے بھئی مایوس نہ ہو ان سے اے راہبر فرزانہ اقبال آندا ہے اخیر نہ کل مایوس نہ ہو سارے بندے جے بے ضمیر نہیں بنے کوئی میں دے ہیں جڑے تیرے کول جناب غیرت ایمان دی گل سنن واسطے تیار نے تو کر تا صحیح سنا میں اقبال شعر سنا والا میں اقبال آپ فرما دے نے مایوس نہ ہو ان سے اے راہبر فرزانہ کم کوش تو ہیں لیکن بے ذوق نہیں راہی اساں چنگی طرح نبض نو سمجھنے آکاں چنگی طرح روز دا کام ہے ساڈا اے تے تساں چند بیٹھے ہو ہزاراں دے مجمع دے ساریاں نبضاں تے سمجھنی ہیں قوم صرف راضی تے خوش ایتھے ہی ہوندی ہے میٹھا میٹھا بیان ہوئے کسی نو کچھ نہ آکھو جتھے کو لگا ہے لگا رہن دیو بس تسی اپنا چپ کر کے بیان کرو تسی سارے جنتی تسا کتب تسا غوث تسا عاشق رسول قوم ساری خوش راضی بالکل این شاش بشاش راضی ماشاءاللہ جی مولوی صاحب تے کسی نے کچھ آکھے ہی نہیں بڑا پیارا مولوی بڑا چنگا مولوی سانو پتہ ہے بالکل پتہ ہے طبیعت بن چکی ہے لیکن رسول دے ممبر تے بہن دے بھی کوئی فرائض ہوندے اے تواڈے پیسے دینے حرام ہیں ساڈا گڑیاں جھوٹنا حرام ہے ساڈے ہاتھ چماونے حرام ہے اے ساڈے نال چٹیاں داڑیاں والے بابے تھلے بیٹھے نے میرے ورگا ظالم تے پلیت جے بندہ اتنے بیٹھا ہے کیوں بھائی کہ مولوی اتنے بہت رسول دی سدھی گل سنا تے ایتھے بہ کے جدو میں رسول دے ممبر تے پھر ڈنڈی ماراں تے تواڈی کراں خوشامد تے چاہ پلوسی پھر میرے ورگا بے ایمان بندہ تے کوئی نہیں اودے نال پھر اپنا کاروبار کیتا چنگا ہے ریڑھی لا لے دکان پا لے بندہ او کھا لے رسول دے ممبر نال میرے کول دغا بازی نہیں ہوندی میں نہیں کر سکتا تینوں میں چلا چلا کے آکھاں گا بے پردہ بندہ بیبیاں نو ٹورن والا پھیرن والا ایدا کوئی ایمان نہیں
تینوں چلا کے آکھاں گا سود حرام ہے، تینوں چلا کے آکھاں گا غیرت فرض ہے، تینوں چلا کے آکھاں گا گانے باجے فلماں ڈرامے قیامت دیاں نشانیاں۔ حضور فرمایا قیامت دے قریب گھر گھر کنجر نچن گے، گانے باجیاں دی آواز مسجداں چوں آندی ہونی ہے، نہ قیامت دیاں نشانیاں چ لکھیا ہوئے مشکات شریف دے اندر میں مجرم ہاں۔ جے تسی آکھو بھی مولوی صاحب تو سیدھا سیدھا رہو تے نہیں کرتے بھیا اپنے ہاتھ بجے تسا کوئی اور مولوی سدو جڑا تانوں چک چک تے چوتھے آسمان تے لے جاوے۔ میں تانوں یہ آکھاں گا عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی، یہ خاک کی اپنی فطرت پہ نہ نوری ہے نہ ناری ہے، جے عمل ہے ہی تو سب کچھ ہے ہی، جے نہیں تے پراوا سارے ہی آندے نے لاہور آ کھڑا ہے تے بساں ساریاں اپنیاں نے جدے تے مرضی بہ جا، جلے سائیاں تے چھتر مار کے تھلے لاونا ہے نا بھی لیا ماما کرایا ہے تیرے ابے دی، اس وقت پتہ لگنا ہے بھی پچھو کوڑ مارنا ہے دا کی گیا، میری زندگی برباد ہو گئی۔ قبر کسے دی بڑائی نہیں، قبر رب دا وہ امتحان ہے جدے چ سارے نو حساب دے کے لنگنا پینے، نہ مولوی دے پیو دا گھر ہے تے نہ پیر دے پیو دا گھر ہے، اوتھے سارے حساب دینے۔ جے نبیاں دے بوئے تے بہن والے صدیق اکبر فاروق اعظم عثمان غنی تے مولا علی ورگے قبر جیسی چیز تو ڈر دے ہون، شاہ علی ورگیاں دا رنگ پیلا ہو جاندا ہوئے جڑے ولایت دی مور لاون والے نے قبر دا نام سنن تے رنگ ہی کھٹا ہو جائے۔ تو میں کیڑے باغ دی بابا آپ اونج دلیر ضرور ہو گئے ہیں، پکی گل ہے، میں تہاڈی بھی مننا گا، میں تہاڈی بھی نہیں موڑدا، تہاڈی بھی مننا گا، اگر تسی بیٹھے ہو آپ دلیر ہو گئے ہیں، دلیر اینے ہو گئے ہیں کہ جو مرضی گناہ ساڈی نگاہ چ رہے ہی کوئی نہیں، گانے سن لینے فلماں ویکھ لینی سود کھا لینا ایک دوجے دی عزت تک لینی گلاں باتاں کر لینی ساڈی نگاہ چ گناہ ہی کوئی نہیں رہا۔ ہن توبہ او کرے جڑا گناہ سمجھے، ڈرے ہو جڑا گناہ سمجھے، تو جدی نگاہ چ گناہ ہی کوئی نہیں ہوتا آندا جی معاشرے کی ضرورت ہے، یہ تو ماحول کی ضرورت ہے، یہ تو برادری کی ضرورت ہے، یہ تو زمانے کی ضرورت ہے، مولوی صاحب اس کے بغیر تو گزارا ہو ہی نہیں سکتا، زندگی گزر سکتی ہی نہیں۔ بھراوا پھر انہیں گناہ جدو سمجھے ہی نہیں، ضروریات دین دا انکار کیتی بیٹھا، ایمان کو نہیں، جدو ایمان کو نہیں تو بھاوے جو لا دیتی لوئی تے کی کرے دا کوئی سمجھ نہیں لگی نہیں۔ اس وجہ نال جو میں دین حق بیان کیتا ہے قرآن پاک فرماؤں پہ ولا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن، وہ مسلمان دی بی بی اگر تینو باہر جانا ہی پہ گیا تو پھر کیویں جانا ہی، ولا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن، سر تو لے تے پیراں تے کجیوں میں تے پیر بھی زمین تے مار کے نہیں رکھنا، پیر بھی زمین تے مار کے نہیں رکھنا، ولا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن، پیر بھی زمین تے مار کے نہ رکھی تیرے زیور دی آواز بھی غیر دے کنا تک نہ جاتی رہے۔ یہ تے میلاد پڑھ دیں پھر دیں، میلاد ڈبے جو چاہے انہوں کچھ چ پائے انہوں ہر گھر عشق دیاں گلاں دیاں پھر دیاں، سفنے دے وچ مائی ملیا تے گل وچ پا لیاں باواں، ڈردی ماری اکھ اکھ نہ کھولاں پھر بھی چھڑنا جاواں، یہ نہ تے پڑھی دیاں پھر دیاں، فل میک اپ کیتا ہوئے میلاد پڑھی جرے روندے خوشامد کیتی جاندی بھی ماشاءاللہ جی ماشاءاللہ جی ماشاءاللہ، فلانی مول بیانی دی تے آواز ہی بڑی سونی ہے۔ جڑی عورت گھر وچ قرآن پڑھے تے گھر دے وچوں چار دیواری تو باہر دی تلاوت دی آواز جاوے تے گناہ ہے، اس تلاوت دا ثواب کوئی نہیں۔ میں پورے رسوخ نال ذمہ داری نال گل کردا پیا، جیڑی گھر وچ بیٹھ کے اپنے بغیر سر تو بغیر ساؤنڈ تو تلاوت کرے اپنے گھر وچ چادر چار دیواری وچ بیٹھ کے تے دی تلاوت دی آواز باہر جاوے غیر دے کان تک تے او دا گناہ ہے۔ اونج بابا اساں مارے ہیں، اساں زمانے تو ہر گئے ہیں، جدوں دی بے ضمیری بے غیرتی ود گئی ہے، اساں دین بھی دسنا ہوندا ترلے نال منت نال بھی حیا کرو، ہمیشہ غیرت والے رہے نے دنیا تے نام ہی غیرت والے دا زندہ رہندا ہے۔ مرد مچھاں نال نہیں بندا، پچھلی واری بھی تانوں میں دسیا سی مچھاں نال مرد نہیں بندے ہوندے، وڈیاں پگاں نال مرد نہیں بندے، لمیاں داڑیاں نال مرد نہیں بندے ہوندے،
چٹیاں سوٹاں بوٹاں نال مرد نہیں بنتے. مولوی صاحب مرد کے نال بنتے ہیں؟ مرد بنتے نے عورت دی غیرت نال. جدے ضمیر وچ غیرت زندہ ہے وہ مرد ہے، بھاویں داڑھی مننا تے بھاویں داڑھی کترا ہے، بھاویں داڑھی ایڈی ساری ہو گئی ہے تے پگ بھاویں ایڈی ساری ہو گئی ہے تے بھاویں جناب ستھن چلدی ہوئی اتاں چڑھ گئی گوڈیاں تو، جیڑی مگر بھاگ کے تے وال سٹے ہوئے نے سارے پیچھے تے چنی سٹ کے تے ایتھے ہاتھ پا کے تے چائی جاندا سکوٹر تے مولوی صاحب پورے بازار نو خوشبو پہ دیندا تے بھلی پہ دکانداراں نو سودا دینا وی. یہ بے ضمیر بغیرت کدی مرد نہیں ہو سکدا. میاں صاحب دا آخری کلام تے میرا سلام، تسی بھی میرے لئے گھور کے نہ ویکھو، گھور کے نہ ویکھو. غیرت دیاں گلاں تانوں قبر وچ بھی کام دین گے. میں نہ آیا ہوں جی میں پتہ ہے بیلیاں نو اکھ میری خراب سی تو میں ہاتھ رکھ کے جلے بلب پیندا ہے وہ درد شروع ہوندی ہے تے اس وجہ نال پونڈی پی گئی سی تے پونڈیاں تو رب بچاوے. آکھو شامی اولی بولے جے تسی پونڈی باج تے نہیں جی کدھرے، پونڈیاں تو رب بچاوے. آکھو آمین. غیرت والے آکھو غیرت والے. ہاں اچھی چ بولو. میاں صاحب دا کلام سنانا. اچھا دسو میں ولیاں دی گلاں سنائیاں نے، رب دا قرآن سنایا ہے، غیرت والی گلاں وچ ہیں کوئی نہیں ہیں. یہ دا مطلب ہے سارے ولی غیرت والے ہوندے نے، سارے ولی غیرت. جدے چ غیرت نہ ہوئے وہ کدی مومن نہیں ہو سکدا، ولی وڑیواں ہونا ہے. کچھ بولو. آپ فرماؤندے نے عزتاں ویچ کے کھڑی والا فقیر رومی کشمیر میاں محمد بخش بولے آئے وہ میں تے جٹاں دا پتر ہاں، کوئی ولی پیر فقیر درویش عالم محدث مفسر مفتی نہیں، میں تے عام پہلی بان والا جٹ جا بندہ ہاں. چلو میری نہ منو رب دے ولی دی تے منو. میاں محمد بخش اللہ دا ولی ہے جنوں بابے شاہ مقیم حجرے والے نے رنگیا ہے. اس میران دے پتر حضرت بابا شاہ مقیم حجرے والا انہاں رنگیا ہے. میاں محمد بخش رحمت اللہ علیہ تعالی فرماؤں دے نے عزتاں بیچ کے ایشاں کر دے ایک ہی انہونی ہوئی کنجر دا تھے انہاں دی یارو غیرت جناں دی موئی. ولی نو من دے کوئی نہیں. کچھ بولو سبحان اللہ. آپ فرماؤ دے نے بے غیرت دی بغیر جن دی بہن دی عزت دی غیرت نہیں، بغیرت پیر بغیرت حاکم بغیرت اس جیڑا مسلمان آکے میں مسلمان ہوں میں اندے تو ہاتھ بن کے جان چھڑانا. میاں صاحب بھی پیان دے تینوں 7 سلام نہیں تیری یاری نالو میں کتا رکھ لانگا تینوں یار نہیں بڑھیں. میاں صاحب فرما رہے ہیں اچھ بولے جی. آپ فرماؤں دے نے بے غیرت دی وے یاری نالوں سانو سنگ کتے دا چنگا بے شرمی دے وے مرغے نالوں سانو ساگ سروں دا چنگا بے شرمی دے بلے لرنالوں سانو ساگ سروں. اساں اپنے سکے نہیں رہن دیتے براوے جڑے بے غیرت ہے جنہاں عورتاں دی غیرت نہیں نہ اساں انہاں دے گھری گئے کدی تے نہ انہاں نو کدی گھری آن دیتے.
اصل دوجے بیلی کتوں بنوا تھک چکے ہیں دنیا تو سارے کول نہیں بنائے جاتے براوا سیدھی گل یہاں کو نال جانا ہے یہ اترے نے نہ مٹی بھی پانی تے نہ چک چک کے سٹنا چھتی کرو جی دکان بند پی چھتی کرو جی سارے ڈنگر کرنے چھتی کرو جی ویلے ہیں دے چھتی نپو جنہ چھڈنا ہے جنہ کل نو چھڈنا ہے انہوں سونے واسطے اج ہی چھڈیا چنگا ہے چشتیاں دے ہمیشہ مرد بیلی نے غیرت والے بیلی نے ساڈے اللہ دے فضل نال وہ بیلی نے باویں ریڑھی لاون والا ہوے تے گھر والی نوں آندا ٹوپی والا برقع کر کے رکھنا ہی سانوں چشتی بابے سندر والے نے سبق دیتا ہے سبحان اللہ باویں بیچارہ جتیاں والا آ بھائی مدثر صاحب نے جتیاں دی دکان پائی ہوئی تے گھر ٹوپی والا برقع ہے میاں گل سن میری تینوں پتہ کوئی نہیں غیرت اے مرد دا زیور ہے حیا اے عورت دا زیور ہے مرد مچھاں پگ داڑھی سونی بوٹاں نال نہیں او سجدا مرد غیرت نال سجدا ہے عورت بیوٹی پارلر تو نہیں سجدی عورت حیا نال سجدی ہے جدے چ حیا ہے عورت عورت ہے جڑے جدے چ غیرت ہے مرد مرد ہے سمجھ نہیں لگی بھاویں جیڑا بھی ہے ساڈا یار ہے ساڈے سراں دا تاج ہے ساڈے سینے دے اوتے بہ کے ساڈے تے حکومت پیا کردا ہے جڑا بندے چ غیرت کوئی نہیں عورت دی بی بی دی اپنی پرائیاں دی غیرت کوئی نہیں حیا کوئی نہیں پردہ کوئی نہیں بے پردہ جدھر مردی منہ ماردا پھردا ہے اے دے نال چونڈ چھڑائی چکی او دے نال کو کتا رکھ لو کتا کسے ویلے کام دے جاتی ہے کنجر کام نہیں کنجر اے پکی تے پیڑی گل جی اللہ تعالی تہاڈی میری حاضری قبول فرمائے جنہاں نوں چنگیاں لگیاں نے انہاں دی بھی قبول کرے تے جنہاں نوں بھیڑی لگی ہے رب انہاں دی بھی قبول کرے ہاں کیونکہ میں تواڈے سناون واسطے تا آیا صرف رب دی رضا واسطے تسی اگر ناراض ہو سو تے خدا جے راضی ہو سو تے ہو سکدا تواڈی وجہ نال رب میرے تے مہربانی چ کرے میں کسے نوں کی بخشونا براوا آپ مجرم جا بندہ تواڈی وجہ نال ہو سکدا رب میرا کم بنا سکے کوئی گھر چ پردہ ہو جائے کوئی نمازی بن جائے ٹوپی رکھ لے کوئی داڑھی شریف کوئی حلال والے پاسے ٹر حرام تو بچ جائے کوئی ولیاں دے راہ تے ٹر پوے بس یہی ساڈا مقصد ہوندا ہے ایویں شور و غل کرنا تے لوکاں نوں واہ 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 تے بلے بلے تے خوش آمداں چاپلوسیاں ساڈا مقصد ہی نہیں اساں صرف خدا رسول دی رضا واسطے جناب دی خدمت وچ حاضر ہوئے اللہ تعالی تہاڈی اور میری حاضری قبول فرماوے دنیا آخرت دے عذاب تو رب سونا معافی پناہ بخشے جو کوئی کمی کوتاہی غلطی ہوئی ہے رب سونا معافی پناہ بخشے جو حق ثواب بولے تانوں بھی مینوں بھی اس دے اوتے عمل کرنے دی توفیق عطا فرماوے وآخر دعوانا الحمدللہ